خان دا پوترا تگودار خان یہ بسترے چان نال کدی نہیں اسلام پہلے، میری گل یاد رکھو، لوٹے چھوٹے نال کدی نہیں پہلے 30 لاکھ دا اجتماع ہوئے تو بندہ ایک بھی کام دا وچ کوئی نہ ہو، سمجھ آئی نا؟ او تگودار خان ہلاکو خان دا پوتا، رسول اللہ نے فرمایا جدے پیچھے حضور دا ہاتھ ہوئے وہ تبلیغ کامیاب ہوگی۔ حضور نے فرمایا جاؤ انہوں کلمہ پڑھاؤ، وہ قادری فقیر ٹر گیا، جدوں تگودار خان دے دروازے تے پہنچیا نا تو شکار کھیل کے آ رہے شکاری کتے نال، انہیں ایک فقیر نو اپنے دروازے تے ویکھیا تے پوچھن لگا او فقیرا تیری داڑھی چنگی یا میرے کتے دی دم چنگی؟ یہ استغفر اللہ پڑھن دی کوئی نہیں، لو تو کافر ہیں دے نزدیک تے حضور دی دیکھتے نہ پہ جو کچھ بکواس کر رہے ہیں انگریز انہاں دی نزدیک کی وہ تو بغیرت جو ہے انہاں دی گل ہی کوئی نہیں۔ وہ فقیر چونکہ حضور نے بھیجے سی غصے چ نہیں آئے، انہاں کہا بھائی اے تو اے دا مالک ہے کتے دا تے میرا بھی ایک مالک ہے، جے کتا تینوں راضی کرے تے میں اپنے مالک نو راضی نہ کر سکاں تے پھر تے میری داڑھی بری تے تیرے کتے دی دم چنگی، جے میں اپنے مالک نو راضی کر لواں تے پھر میری داڑھی تیرے کتے دی دم نالوں چنگی۔ تے جس مسلماناں نے جدوں اپنے نبی نو متنازع بنا دیتا انہاں نوں برکتاں کتے ہونی جی؟ وہ خالد بن ولید جنہاں نوں حضور نے سیف اللہ کیا وہ بھی حضور دے ٹوپی دے محتاج ان والاں دے، تے تو نبی دا محتاج کوئی نہ، تو کہنا میں نے لوڑ ہی کوئی نہیں، سلام بھی تو پڑھنا تن تکلیف ہے، درود و سلام بھی پڑھنا، محفل میلاد منانا، یہ ساریاں گلاں تو نبی دے بارے کوئی نہ کرے تے تینوں دنیا تے اللہ عزت دے، یہ کدی نہیں ہو سکتا، یہ نہیں ہوئے گا کدی بھی۔ اگر اقبال کہندا زاں کے ملت را حیات از عشق اس اور برگو ساز کائنات از عشق اس، اقبال کہندا جو امت مسلمہ دوبارہ زندہ ہونا چاہتی، عزت چاہتی تے حضور دے عشق نال ہی ہوئے گی۔ روح را جز عشق او آرام نیست، عشق او روزیست پورا شام نیست، اقبال کہندا روح ہوئے بلالی، ڈاکٹر ذاکر والی روح نہ ہوئے، ڈاکٹر اسرار والی روح نہ ہوئے۔ ساری زندگی سانو دسن ایک بھی محبت رسول دے کسے تقریر کیتی ہوئے، قرآن کوئی نہیں، وہ حضور دیاں شانہ کوئی نہیں قرآن و حدیث، ہے جی بڑا قرآن پڑھدا، میں کہو کیڑا قرآن پڑھدا؟ قرآن تے پڑھیا امام اعظم ابو حنیفہ جڑے حج تے گئے تے 11ویں دن رخصت پوچھیا، فرمایا میں جانا چاہتا، علماء آگے آ گئے، انہاں کہا حضور اجے تے اسی مسئلے پوچھنے ہیں تواڈے کو، تسی کدھر جانا ہے؟ فرمایا یار میری طبی مجبوری ہے، میں مدینہ پاک چھوڑنا ہے۔ علماء نے پوچھا جی کیوں چھوڑنا ہے؟ فرمایا 11 دن ہو گئے میں حدود مدینہ پیشاب نہیں کیتا۔ اے امام اعظم ابو حنیفہ، امام ابو یوسف فرماندے ہیں جدوں اسی غسل دین لگے نا قرآن انہاں پڑھیا، انہاں قرآن نہیں پڑھیا جنہاں نے مرن تو بعد چہرے بھی نہ وکھائے جان۔ امام ابو یوسف کہندے ہیں جدوں اسی امام صاحب دے کپڑے لائے نا غسل دین واسطے، استاد ہن نا امام ابو یوسف دے، تے جدوں کپڑے لائے تے پیشانی تے لکھی گئی قرآن دی آیت یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ امام صاحب دی پیشانی تے قرآن اے پڑھیا جی، ہجوم بڑا تھا اس لیے ہم نے چہرہ نہیں دکھایا، وہ چہرہ دیکھنے کے قابل نہیں تھا۔ ہاں امام اعظم کا امام ابو یوسف کہتے ہیں جیسے دایاں بازو انج کیتا تے تھے لکھیا ہوئی سی انا لا نضیع اجر من احسن عملا، اور جڑے چنگے عمل کرن اسی انہاں دے ضائع نہیں کردے، تے فرماندے جدوں بایاں بازو کھولیا تے لکھیا سی انا کذالک نجزی المحسنین، ہاں جڑے محسن ہیں سانو انہاں نوں اسی طرح بدلہ دیندے ہیں۔ امام ابو یوسف کہندے ہیں جدوں اسی آپ دا کرتا لایا سینے تو تے اوتھے قرآن دی آیت لکھی سی یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ اے لوگن جنہاں قرآن پڑھیا تے اے جڑے ایتھے مدرسے دے ساڈے منڈے انشاءاللہ فارغ ہون گے نا قرآن پڑھیا، حضور دی غلامی تو بغیر کیڑا قرآن ہے جناب؟ اے انہاں قرآن پڑھیا ہے جی، قرآن حضور دی محبت دی گل ہی کوئی نہ کرے زندگی تے کیڑا قرآن ہے بھائی؟ اے پڑھیا پیر میر علی شاہ نے، ہن میں جڑی گل کرن لگا کہ حضور دی طاقت پیچھے ہوے تے پھر سارے کام ٹھیک ہو جاندے، تے اس تو بغیر تبلیغاں کالے منہ ہی ہوندے رہندے ساری زندگی، دروگا جہنم خاص قسم دی کالا منہ تے چھاندی رہندی۔ سنی جہو جہا رنگ والا ہوے ویکھو مینوں تے کسے دے چہرے تے پریشانی نہیں نظر ہے کوئی پریشان، کیوں؟ اس واسطے کہ ساڑھے زبان چو کوئی اے نکل ہی نہیں سکتا اللہ دے پیاریاں دے بارے، اسی جدوں گل کریں گے سونی گل کریں گے، میرے منہ چو کوئی سنی تسی ہو جی گل جیڑی صحابہ دے بارے کوئی، میں تے اجے تے میں چھڑے بھی نہیں ہیں، بڑیاں وڑیاں وڑیاں گلاں، ہن جیڑی میں گل کرن لگا پیر میر علی شاہ صاحب وہ آنا ہی نہیں سی، اس کانے نے وہ کانا نہ آیا، سمجھ آئی نا بات؟ جس گڈی دی ایک لائٹ نہ ہوئے وہ تو ویسے چلان ہو جاتا،
جس کمینے دی ایک آکھی کوئی نہیں ہو وہ تو انسانیت بھی جی شمار کوئی نہیں وہ تو کھوتیاں نالوں بھی بیڑا